زمین تے گناہ کر دیاں ڈردا نہیں کہ دنیا والے نہ ویکھ لون چھپ کے شراب پیندا رہیا چھپ کے زنا کردا رہیا چھپ کے برائیاں کردا رہیا میرے امیر حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا بندیا جے گناہ کرنا ہی نہ اللہ دی زمین دے تے جے تو گناہ نہیں چھڑ سکدا جے تو شراب نہیں چھڑ سکدا جے تو غیر محرم نہ گلاں کرنیاں نہیں چھڑ سکدا اللہ دی زمین تے فساد کرنا نہیں چھڑ سکدا اللہ دی زمین تے گناہ کرنا نہیں چھڑ سکدا فرمایا جا نکل جاؤ لے جا اپنیاں شراباں تے لے جا اپنے گناہ جا زمین دی اس تہہ دے اندر جا کے گناہ کرنا جتھے تینوں آسماناں دا مالک ویندا نہ ہوئے جے تو گناہ نہیں چھڑ سکدا اللہ دی زمین چھڑ دے میرے امیرہ بندہ گناہ کردہ زمین تے جتنا مرضی دور لوے ایدی سانس تے مک سکدی ہے ایدی زندگی تے مک سکدی ہے میرے امیرہ اس بادشاہ دی زمین ختم نہیں ہو سکدی جنہی اللہ نے 7 دنوں دے اندر جس زمین آسمان نو بنایا وے فرمایا میرے بیٹا اے سب چیز دا علم اللہ رکھن والا وے زمین و آسمان دا علم اللہ دی ذات دے کولوں میں میرے امیرہ تیسری وصیت توجہ کرنا دراؤ حضرت لقمان اپنے بیٹے نو تیجی وصیت کر رہے نے فرمایا اے میرے بیٹا یا بنیا اقم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر میرے امیرہ فرمایا واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور میرے امیرہ فرمایا بیٹا جتھے شرک نہیں کرنا جتھے اللہ تے یقین رکھنا اللہ تے علم تے تیسری نصیحت ہے بیٹا دنیا دے اندر رہ کے نماز نو ضائع نہیں کرنا میرے امیرہ میرے بیٹا نماز نو نہیں چھوڑنا میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دے نے میرے امیرہ آخری بیلا وے صحابہ کرام کھڑے نے نا تے میرے آقا علیہ السلام نا جدو آخری ویلے آخری نماز پڑھن واسطے مسجد نبوی اندر آئے نے سچے پاسے حضرت عباس رضی اللہ تعالی عنہ موجود نے کھبے پاسے میرے پیغمبر دا دماد حضرت مولا علی المرتضی موجود نے اج میرے آقا نے نہ دے کندیاں تے ہاتھ رکھے آوے میرے امیرہ تے میرے پیغمبر علیہ السلام دے پاؤں مبارک زمین نال کسیٹ دے ہوئے جا رہے نے میرے نبی نے آخری نماز پڑھ کے سبق دیتا وینا کہ بیماری دی حالت دے اندر میرے امیرہ جڑا عام بندہ ہوندہ وینا انہوں بخار کم ہوندہ نبیانو بخار زیادہ ہویا کردہ وے میرے پیغمبر علیہ السلام نے ایسا حالت دے اندر آخری نماز پڑھ کے اپنی امت نو دس دیتا وے کہ بندے دی سان رک جاوے تے نماز چھوڑ سکدا وے اگر زندگی دے اندر اگر بدن دے اندر جان موجود ہے سانس موجود ہے بندہ نماز نہیں چھوڑ سکدا میرے امیرہ میرے پیغمبر آخری ویلے کی کہندے رہے نے فرمایا اے میری عائشہ میرے صحابہ نو کہہ دیا جے اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ نماز نو ضائع نہ کرے آجے نماز ضائع نہ کرے آجے میرے امیرہ فرمایا ایک نماز ضائع نہ کرے آجے تے اپنے غلاماں نال زیادتی نہ کرے آجے میرے امیرہ میرے پیغمبر دینی ایہو نصیحت حضرت لقمان نے تیسری نصیحت اپنے بیٹے نو کی تھی بیٹا نماز ضائع نہ کرنا نماز نہ چھوڑنا میرے امیرہ جڑی پنجویں نصیحت چوتھی وصیت توجہ کرنا دراؤ فرمایا اے میرے بیٹا توجہ کرنا دراؤ فرمایا چھوٹا نیکی چھوٹی سمجھ کے چھوڑنی نہیں بڑا گناہ سمجھ کے کرنا نہیں میرے امیرہ چھوٹی جی نیکی بھی ہوئے میرے بیٹا نیکی ضرور کرنی ہے نا لوگانو برائی تو روکنا میں برانو لوگانو اچھائی دی طرف لے کے آنا میں میرے امیرہ مرکز ام القرآ دے اندر آنے والو میں تھے ایک پیغام دینا چاہنا آج کل بڑا اسٹیٹ
سٹیٹس دا دور چل رہا ہے واٹس ایپ تے بھی سٹیٹس لگ رہے نے میرے امیرہ میں ویکھیا کئی ایسے مذہبی لوگ نے جنہاں نے اپنے موبائل دے سٹیٹس تے میرے امیرہ کسے نے ہیرانجے دے گانے لگائے ہوئے نے کئی گانے تے ٹک ٹاک دے ذریعے میرے امیرہ گندیاں آوازاں نالے خود سن داوے نالے لوگاں تک پہنچا رہے آوے میرے امیرہ حکیم لقمان فرمان دینے فرمایا بیٹا نیکی دی دعوت دینی ہے ایمان والا بندہ ہی ہوئے رب دا قرآن بولے آؤ اے سورت توبہ میں 71 نمبر آیت سورت توبہ دی اللہ پاک دا قرآن بولے آکھے آؤ فرمایا یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرہم اللہ ان اللہ عزیز حکیم فرمایا بیٹا جڑے نیک لوگ اللہ والے لوگ ہویا کر دینے اے دے نیکی دی دعوت دین دینے برائی دے کماں تو روکیا کر دینے نماز تو نہیں روک دے نماز دی دعوت دین دینے میرے امیرہ زکاة بھی ادا کر دینے اللہ والے اللہ تے او دے رسول دی پیر بھی کر دینے اللہ والے میرے امیرہ اے تے اللہ والے آمدہ شعبہ بھی نیکی دی دعوت دینا تے نیکی پھلانا نیک بنو تے نیکی پھلاؤ میرے امیرہ حکیم لقمان فرمان دینے فرمایا بیٹا کوئی چھوٹی جی نیکی دی گل اگر توڑے تک پہنچی ہے اگے بھی دس دے وہ اگے بھی نیکی پھیلا دینا میرے امیرہ فرمایا کوئی توڑے سامنے برائی کر رہے آوے توڑے سامنے گناہ کر رہے انہوں گناہ تو روکے آرے میرے امیرہ آج گناہ سریعام ہو رہے آوے آج برائی سریعام ہو رہی ہے سٹیٹس دے دریئے میرے امیرہ غیر محرم عورتاں دے پیچھے سونگ لگ گئے آپ بھی سن رہے آوے سونگ اگے بھی پہنچا رہے آوے میرے امیرہ تیری وجہ تو 1000 بندے دی نظر پہ جاوے گی تیری وجہ تو 100 بندے دی نظر پہ جاوے گی میرے امیرہ انہیں اگر تیرا سٹیٹس ویکھیا ہوئے گا اللہ تینوں برابر دا غنامہ دے اندر شریک ٹھہرا دے گا میرے امیرہ سوشل میڈیا دا استعمال کرنا اے نجائز نہیں جائز اے دے اوپر قرآن دی تلاوت لگایا کر اے دے اوپر صحابہ دے کول لگایا کر اے دے سٹیٹس دی اوپر میرے پیغمبر علیہ السلام دیاں حدیثاں لایا کر امی عائشہ دیاں حدیثاں لگایا کر اے سٹیٹس دی اوپر اگر تیرا سٹیٹس لوگ ویندے نے انہاں اچھائی دی دعوت دیا کر انہاں نیکی دی دعوت دیا کر انہاں بلائی دی طرف بلایا کر بہترین دوست ہوئے جڑا اپنے دوست نو نماز دی دعوت دیندا وے جڑا اچھائی دی طرف بلاندا وے میرے امیرہ گل لمبی نہ ہو جاوے فرمایا نیکی کرنی ہے نیکی دی دعوت بھی دینی ہے اج رواج بدل گیا اسی نال گناہ کرنے اللہ دی قسم ایسے بد نصیب بندے نے نوجوان ساری رات غیر محرم نہ عورت نہ گل کر کے شراب پی کے زنا کر کے تے پھر خوشی دے نال اپنے یارہ بیلیاں نو بلا کے دسے نے رات نو میں فلاں کڑی نہ گل کیتی ہے فلاں کم کیتا ہے شراب پیتی ہے فلاں مووی ویکھی ہے حضرات بندہ پھر سریام لوگاں دے سامنے آ کے ہسدا نالے گل کردا مرن دا مقام ہے اللہ دیاں نافرمانیاں کنی دیر تک بندہ کر لے گا زندگی دا پتہ کوئی نہیں اپنا موبائل پاک کرو گناہاں تو اپنا سٹیٹس پاک کر کدی کسے غیر محرم دی عورت دی تصویر لگا کے پیچھے مجرا لگا کے کسے وال سینڈ کرے گا کل قیامت والے دن جتھے او ویکھن والا جہنم اندر جائے گا اللہ بھی تینوں پٹھیاں کر کے جہنم دا بالن بنا دے گا فرمایا نیکی خود بھی کرنی ہے نیکی دی دعوت بھی دینی ہے تو اڈے جو کامیاب ہوئی بندہ ہے رب دا قرآن ہے فرمایا جڑا ایمان والا بندہ ہے نا اللہ دا یار خود بھی نماز پڑھتا ہے اپنے یارانوں نماز دی دعوت دیتا ہے خود زکاة ادا کرتا ہے اپنے یارانوں زکاة دین دی تلقین کرتا ہے
خود بھی تہجد پڑھدا ہے، اپنے یاراں نوں تہجد دی دعوت دیندا ہے۔ بہترین یار ہوئے وہ بد نصیب بندہ ہے جڑا اپنے یار دی خاطر اللہ دے احکامات نو چھڑ دیندا ہے، گناہ تے مجبور ہو جاندا ہے۔ جڑا دوجا گناہ کر رہا ہے وہ دے نال مل کے گناہ کردا ہے۔ فرمایا دنیا دے بد بنصیب انسان نے دنیا تے جے خود بھی نیکی نہیں کرنے لوکاں نوں بھی روک دینے نیکی کرن تو توجہ کرنا۔ عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا۔ میرے امیرہ حضرت حکیم لقمان 6ویں نصیحت اپنے بیٹے نو سامنے بٹھایا تے پتہ کیا نے اللہ دے قرآن نے نقشہ کھچیا وے۔ میرے امیرہ فرمایا بیٹا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ فرمایا اے میرے بیٹا ماں باپ دا ادب کرنا، والدین دا احترام کرنا میں میرے امیرہ جدے ماں باپ دنیا تے ناراض آسمان نام دا رب بھی ناراض، جدے دنیا تے آپ ناراض او دے تے کائنات دا رب بھی ناراض۔ میرے امیرہ جس طرح توحید دا مسئلہ